حضور فرماندے نے میں ماں دی سرحانی کھڑا ہو گئے ماں دی سہیلیاں دیا گلاں پیا سننا تے میری نظر ماں دے چہرے تے پئی تے میری ماں دی اکھاں نم ہو گئیاں میری ماں دی اکھاں نم ہو گئیاں تے حضور فرماندے نے ماں دے جدوں آنسو ویکھے میری اکھاں چوں بھی آنسو نکل آئے تے میں جدوں ماں دی سرحانی کھڑا رویا میری ماں نے مینوں بازو تو پکڑیا تے میری ماں نے پکڑ کے مینوں قریب اپنے قریب کر لیا سامنے لیا کے مینوں ماں نے سینے نال لا کے میری ماں طیبہ طاہرہ آمینہ کائنات حضرت آمینہ پیار کر لگ پئیاں حضور فرماندے نے میری ماں مینوں پیار کر لگ پئی صحابہ انہیں اپنی گل کیتی ہے مینوں ماں دا پیار یاد آ گیا او لمحات یاد او لوکو عمرہ پاویں وڈیریاں ہو گئیاں جے لیکن جدو مائی دی یاد پوے والد دی یاد پوے اے پلڑ والیاں غستیاں نہیں او جنہ دے والدین ہیں انہاں دی قدر کر لو اے پھل کے نہیں جے لبنے اے اللہ دی نعمتاں جے ایک دفعہ ٹر گئے دوبارہ نہیں جی آنے میاں صاحب نے بڑے کمال دی گل کی تھی آپ فرماندے نے سکے رکھ ہرے نہیں ہو ہریانی سکی جانا سکے رکھ ہرے نہیں ہوتے اینا ہریانی سکی جانا امرے بندے گھر مرے بندے کر نہیں آندے انہاں جیندیاں وی مر جانا مرے بندے او کر نہیں آندے انہاں جیندیاں وی مر جانا خوب عکاسی کی میاں صاحب فرمانے صدا نہ باغے اے بلبل بولے تے صدا نہ باغے بہاراں صدا نہ مابے حسن جوانی تے صدا نہ صحبت یارا تے ایسے تبلیغ شعر صرف سنان لگا چٹی چادر اے عملہ والی تے داغ نہ لائی جنیاں حشر دیارے او پھر نہ آکھی ہائے ربا اے کی بنیا میرے کریم نبی صحابہ کو